السلام علیکم، کی حال ہے سب؟ دوستو بیلیو، میں سلمان بھٹی، تسی ویکھ رہے سلمان بھٹی آفیشل۔ لو جی، اج نواں ولاگ لے کے آ رہے ہاں تہاڈے کول۔ تے نال میرے بلال بھائی نیں تے نال عرف چکڑ چودھری۔ لو جی، آہ دو پارٹیاں آ گئیاں نیں۔ اک بلال بھائی نیں عرف مولوی صاحب۔ دوجے بھائی نوں کسر ہوئی اے۔ دوجے بھائی جیہڑے نیں، اوہناں نوں کسر ہوئی اے۔ دوجے بھائی نیں عرف چکڑ چودھری۔ تے شروع ہو گیا پنجا۔ تے مولوی صاحب تے دوویں لال ہوندے جاندے نیں۔ اوہ لال ہو گئے۔ کیہڑا رہیا اے؟ لو جی، آہ تیسری پارٹی۔ آہ تیسری پارٹی آ گئی اے مولوی دے نال پنجا لان واسطے۔ تے شروع ہو گئے نیں۔ چلو چلو یار، کی کردے پئے جی؟ چلو چلو۔ اوہ لے گیا جی، لے گیا جی۔ آہ ساڈے بھائی نیں، ایہہ جنہاں نوں کسر ہوئی اے۔ ایہہ ویکھو بھائی، مولوی صاحب، مولوی صاحب ملک آفتاب صاحب۔ لو جی بابا، چیک کرو بابا، چیک کرو بابا جی، پروٹوکول چیک کرو ایہناں دا۔ لو بابا جی، آہ بھائی ہونی، ایہہ ویکھو جی، آہ بھائی ہونی، آہ بھائی ہونی پنجا کر، آہ بیٹھے نیں ساڈے نبیل بھائی، بس۔ آہ ساڈے بھائی نیں، ایہہ ساڈے سلمان بھٹی صاحب۔ لو بھائی، چیک کرو جی۔ لو بھائی، مولوی صاحب، کم شروع کرو ذرا، ولاگ بن رہیا تہاڈا یار۔ بھائی، گلے نے، او تمہارا ہی ہو۔ بھائی کمنٹری کر رہے نیں۔ او میرا کوئی نہیں کردا۔ چلو، چلو۔ بس یار، میں جت گیا، میں جت گیا بس۔ میں جت گیا، میں جت گیا۔ مبارکاں، مبارکاں، مولوی جت گیا، مولوی جت گیا، مولوی جت گیا، مولوی جت گیا۔ لو سلمان بھٹی صاحب، ولاگ صحیح جا رہیا۔ ہاں جی، ہاں جی بھائی، بناؤ، بناؤ ولاگ، مولوی صاحب دے کہندے نیں۔ مولوی صاحب، ایہہ ویکھو یار، ساڈے نال لفٹاں نہیں گئے آ۔ بھائی چیک کرو۔ اوہ انج نہیں، اوہ کدھر توں بنانا پیا؟ بھراوو، اسی ہن ٹر پئے آں اج اپنے بلال بھائی دے نال۔ بلال بھائی وی ساڈے شاہدرے والے پاسوں آندے نیں۔ میں کہیا چلو بلال بھائی، اج اک ریکویسٹ اے، سانوں وی نال لئی چلو، نہیں تاں اسی کلیاں ضرور رلدے جانا۔ اج ویکھو بلال بھائی نال ہی نیں تے بیگ بوگ وی لے لیا، منٹ چ پیکنگ کیتی اے تے نکل گئے۔ اک اوہ بشندہ کھلوتا اے مین دے اتے، اوہ وی ساڈے انتظار دے وچ۔ ٹائم 3 وج گئے نیں؟ یس، 3 بج گئے ہیں۔ نہیں، 2:30 ہو گئے۔ کی ٹائم ہویا؟ 2 بج کے 26 منٹ، ابھی 2:30 ہو گئے۔ 2:30 ہو گئے نیں تے انشاءاللہ اسی اپڑ جانا 4:30، 4، 4:30 وجے تک انشاءاللہ اسی اپڑ جانا۔ ہاں جی بلال بھائی، فیر بلال بھائی بڑا ڈبل کرایہ لا کے جاندے سی۔ بلال بھائی نوں اج میں دسیا، بلال بھائی پہلے توں موہنیوال جاندے نیں، کرایہ لا کے 30-40 روپے، فیر اگے ٹھوکر تے جاندے نیں 70-80 روپے لا کے۔ تے بلال بھائی نوں اج میں طریقہ دسیا تے بلال بھائی کیسا لگا؟ آج سرمد بھائی، پہلے تو سب کو السلام علیکم، میرے بہنوں بھائیوں کو اور میرے سجن متر کو، ٹھیک ہے۔ اور اس کے بعد میں ادھر سے جاتا ہوں پہلے مین پہ، پھر میں ادھر سے جاتا ہوں ٹھوکر پہ۔ آج سرمد بھائی نے مجھے بتایا ہے کہ یار آپ یہ غلط کرتے ہو، آپ جایا کرو ادھر سے، ادھر سے رکشے جاتے ہیں سیدھا ٹھوکر پہ، یعنی کہ میرا ادھر ڈبل کرایہ لگتا ہے، ادھر میرا سنگل کرایہ لگے گا۔ ادھر سنگل لگنا کرایہ، 60 روپے نیں تیرے، تے سدھا جا۔ آج ہم تین بھائی اکٹھے جا رہے ہیں۔ ہاں، دو میرے سینئر ہیں اور میں ان کا ہیلپ۔ ہاں؟ ایہہ نہیں کہنا پیر پا۔ اچھا۔ اک اوہ منڈا کھلوتا، اک کاپا ہے۔ ہاں جی بھائی، چلیے۔ بندے یار، تہاڈا میں ویٹ کر کے ہی تھک گیا۔ یار، ویٹ کی کر گیا، اسی منٹاں چ نکل آئے آں۔ یار، توں سانوں دسیا ہی نہیں کہ ویٹ کرنا اے۔ توں سانوں دس تے سہی۔ مذاق اڈ گیا، میں اچانک روم چ بہہ جانا سی بھلا۔ ہاں؟ ایہہ ویکھو، میں باہر آ گیا ہن مین تے۔ مین تے آ جا رہی سدھی بحریہ ٹاؤن سڑک۔ آ وے جپھی نال جپھی پا کے بیٹھی اے۔ جپھی پا کے ایتھے نہیں بہنا، صحیح اے، میٹرو چ باہر دے۔ تے ایہہ ہن سڑک پار کرنے آں، سڑک پار کر کے تے اودھروں چنچی آ جانا۔ آیا مولوی۔ ایہہ ویکھو، ایہہ سڑک پار ہو گئی آ۔ ٹھنڈی ہوا تے پنڈ دی یاد آ گئی۔ سفیدے چیک کرو تسی، سفیدے چیک کرو، سفیدے۔ مولوی، سفیدیاں نوں کوئی یاد آیا؟ سفیدے، سفیدیاں نوں کوئی یاد آیا؟ سفیدے۔ یار، یہ دیکھیں، یہ آج ٹھنڈا ماحول ہے۔ آسان راستہ بتایا بھائیوں نے مجھے۔ میں تو پاگل ہوں، پہلے ادھر میں پیدل جاتا ہوں رکشے میں بیٹھ کے، پھر میں ادھر سے ٹھوکر جاتا ہوں۔ تو ادھر مجھے پتہ نہیں تھا۔ پتہ لگ گیا۔ نہیں، ایہنوں میں اودن وی دسیا کہ ایہنے موسیٰ نال جانا سی۔ ادھر سے ہی ہوں، لیکن جاتا میں ادھر سے ہوں۔ ٹھیک ہے، تو دعا کریں کہ مجھے چلو انشاءاللہ، ویکھو رکشہ آؤن والا اے، رکشہ آؤندا تے فیر بہنے آں، فیر نکلنے آں، فیر انشاءاللہ جا کے کھوکھر دا تہانوں ملنے آں اورنج ٹرین دے وچ۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو۔ بتی چونکی آنی پہلے بس۔ لو جی سجنو تے مترو، تو بینتی اے، اسی اترن لگے آں۔ اچھا مولوی صاحب، ٹھیک۔ تے مولوی صاحب آیا کرنا تے نہیں۔ چلو فون تے صبر کرو۔ لو جی، آ ویکھو، ایہہ انارکلی آ گیا۔ ایہہ انارکلی تے ایہہ باہر آ گیا انارکلی تے۔ ایہہ ویکھو جنتا تسی، بڑی بڑی سوہنی جنتا تے نہیں۔ تے ہن اسی باہر نکل کے تے جان لگے آں۔ آہ ویکھو، ایہہ انارکلی، ایہہ انارکلی سدھا باہر جا کے تے اگے انشاءاللہ میٹرو تے بہنے آں۔ لو جی بابیو، منڈا نکل آیا۔ اج چھتری پہلی وار آیا تے ویکھو کی حساب کتاب۔ میں بہت زیادہ گرمی لگی اے، ایہدے نال کوئی لوکل سفر کر لو، ٹھیک ای۔ ذلیل پروگرام، ذلیل پروگرام، میٹرو ٹرین دا ذلیل پروگرام، اے سی کوئی نہیں۔ ہاں، گرمی چ، گرمی چ سکون لینا ہووے، اے سی چ آ جاؤ۔ سیریس آکھن ڈیا، میں سردی چ آؤ، گرمی لگے گی تہانوں۔ میں بہت مندا حال اے، سہولت تے ہیگی اے، پر اک دفعہ بندے نوں پتہ چل جاندا کہ اگلی دفعہ سفر کرنا یا نہیں۔ میٹرو چ پتہ پے۔ اک دفعہ بہو گے، 10 واری سوچو گے کہ میٹرو سفر کرنا یا نہیں۔ میں تے بھائی ہلا ہلا وا، پہلی وار ہی آ گیا۔ میں ایداں دا ماحول چاہیدا نہیں۔ یہ سہولت 12ویں جماعت تک کے طلباء اور طالبات کے لیے۔ عوام نوں بندہ آؤندے آؤندے نا تھوڑا پتہ لگدا۔ اج دا ساڈا ولاگ ایتھے ختم ہوندا اے۔ ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو، لائک کر دیا کرو، شیئر کر دیا کرو۔